آبنائے ہرمز دی حفاظت وچ دوجے ملک مدد کرن۔ اسیں ایران دی نیوی تے ایئر فورس نوں تباہ کر دتا۔ مینوں نہیں لگدا ایران گل بات لئی تیار اے۔ ایران کسے ایہو جیہے معاہدے اتے اپڑن لئی راضی نہیں جیہدے نال جنگ ختم ہووے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی طیارے وچ میڈیا نال گل بات۔ آکھیا، آبنائے ہرمز توں متعلق ست ملکاں نال گل بات کر رہے ہاں۔ بیجنگ نے مدد نہ کیتی تاں چینی صدر نال ملاقات تاخیر دا شکار ہو سکدی اے۔ چین اپنا 90% تیل آبنائے ہرمز توں حاصل کردا اے۔ تہران بارود دی سرنگاں تے ڈرون حملیاں ورگے میزائل پیدا کر سکدا اے۔ ٹرمپ دی ہرمز کھلوان دے معاملے وچ نیٹو نوں وی دھمکی۔ آکھیا، اتحادی مدد کرن وچ ناکام رہے تاں نیٹو دا مستقبل بڑا برا ہووے گا۔ امریکی صدر دا برطانیہ نال ناراضگی دا وی اظہار۔ بولے، امید اے چین، فرانس تے برطانیہ جہاز بھیجن گے۔ امریکہ نے آبنائے ہرمز وچ بحری جہازاں دی حفاظت لئی نواں پلان تیار کر لتا۔ ٹرمپ انتظامیہ بحری جہازاں دی حفاظت لئی اتحاد دا اعلان کرے گی۔ امریکی میڈیا دے مطابق کئی ملکاں نے اس اتحاد دا حصہ بنن اتے اتفاق کر لیا۔ ذرائع دے مطابق برطانوی وزیر توانائی دا آکھنا اے، آبنائے ہرمز نوں کھلوان لئی اتحادیاں نال رل کے کم کر رہے ہاں۔ جنوبی کوریا دا ٹرمپ دی درخواست اتے سنجیدگی نال غور کرن دا عندیہ۔ فرانس دا آبنائے ہرمز نوں کھلوان لئی بحری بیڑا بھیجن توں انکار۔ جاپان دا آکھنا اے، ٹرمپ دے آکھن اتے بحری جہاز نہیں بھیجے جان گے۔ آزادانہ فیصلے کرنا جاپان دی بنیادی پالیسی اے۔ چین دا مشرق وسطیٰ وچ فوری جنگ بندی دا مطالبہ۔ واشنگٹن وچ چینی سفارت خانے دے ترجمان نے آکھیا، توانائی دی مسلسل تے مستحکم فراہمی نوں یقینی بنانا سارے فریقاں دی ذمہ داری اے۔ چین متعلقہ فریقاں نال رابطیاں دا سلسلہ جاری رکھے گا۔ ٹرمپ دے دعوے دے مطابق جے ایرانی بحریہ ختم ہو چکی اے تاں ہمت وکھان تے خلیج فارس وچ امریکی بحریہ بھیج کے ویکھ لین۔ ترجمان ایرانی پاسداران انقلاب دے مطابق اسیں 10 سال پہلے تیار کیتے گئے میزائل استعمال کر رہے ہاں۔ اجے جون 2025 دے بعد تیار میزائل استعمال وچ نہیں لیائے۔ ایران نے امریکہ نال جنگ بندی یا سیز فائر دی کوئی درخواست نہیں کیتی۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا امریکی میڈیا نوں انٹرویو۔ آکھیا، افزودہ یورینیم تباہ ہوئیاں تنصیبات تے ملبے تھلے موجود کڈھن دا منصوبہ نہیں۔ عباس عراقچی دا خارک جزیرے اتے حملے لئی اماراتی سرزمین استعمال ہون دا دعویٰ۔ آکھیا، امریکہ نے گھٹ فاصلے اتے مار کرن والے راکٹ نال ساڈے ہمسائے دی سرزمین توں حملے کیتے۔ ساڈی فورسز نے حملیاں نوں ٹریک کیتا تے پتہ چلیا حملے یو اے ای توں ہوئے۔ یو اے ای نے ایران اتے حملیاں لئی اپنی سرزمین دے استعمال دا الزام مسترد کردیاں آکھیا، تہران دی پالیسی کنفیوژن دا شکار اے، ایہدے وچ ذہانت نظر نہیں آندی۔ ایرانی قومی سلامتی دے مشیر علی لاریجانی دا آکھنا اے، سنیہا اے ایپسٹین ٹیم دی باقیات نے 9/11 ورگا واقعہ کرن تے اوہدا الزام ایران اتے لان دی سازش کر لئی اے۔ دبئی ایئرپورٹ دے نیڑے ڈرون حملہ، اگ بھڑک اٹھی۔ دبئی میڈیا آفس دے مطابق ڈرون حملے نے ایندھن دے ٹینک نوں نشانہ بنایا، اگ اتے قابو پا لیا گیا، کوئی زخمی نہیں ہویا۔ فلائٹ آپریشن عارضی طور تے معطل۔ ایران دی دبئی تے دوحہ دے مخصوص علاقیاں وچ حملیاں دی وارننگ۔ دوجے پاسے پاسداران انقلاب نے 10 میزائل تے ڈرونز نال امارات وچ امریکی فضائی اڈے تے الخرج سعودی عرب وچ امریکی فورسز اتے میزائل حملیاں دا دعویٰ۔ سعودی وزارت دفاع دا آکھنا اے، الخرج ولوں آن والے چھ بیلسٹک میزائل روک لتے گئے۔ کویت ایئرپورٹ اتے حملے وچ ریڈار سسٹم نوں نقصان۔ سعودی عرب وچ 10 تے کویت وچ پنج ڈرون تباہ کرن دا دعویٰ۔ بغداد وچ امریکی اڈے اتے ڈرون حملے توں بعد وڈی اگ بھڑک اٹھی۔ اربل وچ ڈرون حملے توں بعد آئل ریفائنری وچ اگ لگ گئی۔ لبنان توں حزب اللہ نے اسرائیل اتے درجنوں راکٹ داغ دتے۔ بحرین دا 125 میزائل تے 203 ڈرون مار سٹن دا دعویٰ۔ عراق دے بغداد ایئرپورٹ دے نیڑے راکٹ حملے وچ چار افراد زخمی۔ ایران نے آپریشن وعدہ صادق 4 دی نویں لہر دا آغاز کر دتا۔ پہلی واری سجیل بیلسٹک میزائل دا استعمال۔ ایران دے میزائلاں نے اسرائیل اتے قیامت ڈھا دتی۔ اسرائیل وچ کئی تھاواں اتے اگ لگ گئی، عمارتاں تے گڈیاں تباہ۔ اسرائیلی میڈیا نے تل ابیب وچ امریکی قونصل جنرل دی رہائش گاہ نوں نشانہ بنن دی تصدیق کر دتی۔ کار دے اندرلے حصے دی تصویر جاری کر دتی گئی۔ 24 گھنٹیاں وچ 100 توں ودھ اسرائیلیاں دے زخمی ہون دی تصدیق۔ ایرانی فوج دا صوبہ لورستان وچ AGM 151 امریکی سٹیلتھ کروز میزائل مار سٹن دا دعویٰ۔ امریکہ تے اسرائیل دے ایران اتے نویں حملے۔ ایرانی خلائی ریسرچ سینٹر نوں حملیاں وچ شدید نقصان۔ شیراز وچ رہائشی عمارت نوں نشانہ بنایا گیا۔ تہران وچ ایرانی انٹیلیجنس دے دو عہدیداراں نوں شہید کرن دا دعویٰ۔ اصفہان وچ فیکٹری اتے فضائی حملے وچ 15 ورکرز شہید۔ شہداء دی تعداد 1400 توں ودھ گئی۔ امریکہ نے ایران اتے حملے لئی B-52 طیارے دی اڑان دی ویڈیو جاری کر دتی۔ امریکی تے اسرائیلی اہداف اتے ایرانی حملیاں وچ ہن کئی 11 امریکی فوجی ہلاک ہو گئے۔ ایران وچ جاسوسی دے الزام وچ 20 افراد گرفتار۔ ایرانی حکومت دے مطابق اسرائیلی تے امریکی حملیاں وچ 43,000 عمارتاں تباہ ہوئیاں۔ اسرائیل دی جنوبی لبنان اتے وی وحشیانہ بمباری، 14 شہری شہید، کئی زخمی۔ جنوبی لبنان دے قصبیاں ایتارون تے شبریحہ اتے وی اسرائیلی بمباری۔ اسرائیلی وزیراعظم نیتن یاہو منظر عام توں غائب۔ بنکر وچ منتقلی یا ہلاکت دیاں غیر مصدقہ خبراں گردش کرن لگیاں۔ سوشل میڈیا اتے قیاس آرائیاں دا بازار گرم۔ اسرائیلی حکومت نے اسرائیلی وزیراعظم دے قتل دی خبر نوں افواہ قرار دتا۔ آکھیا، بنجامن نیتن یاہو اجے زندہ نیں، مرے نہیں۔ نیتن یاہو مکمل خیریت نال اے۔ ایرانی حملیاں وچ نیتن یاہو دے مرن دیاں خبراں جھوٹ نیں۔ نیتن یاہو نے اپنے ایکس اکاؤنٹ توں اپنی ویڈیو جاری کر دتی۔ پاسداران انقلاب دا اسرائیلی وزیراعظم دا پچھا جاری رکھن دا اعلان۔ آکھیا، جے بچیاں دا قاتل مجرم زندہ اے تاں اوہدا پچھا جاری رکھاں گے، اوہنوں پوری طاقت نال قتل کراں گے۔ وزیراعظم دی ملکی غذائی ضروریات لئی اشیائے خوردونوش دی طلب و رسد دی مکمل نگرانی دی ہدایت۔ شہباز شریف نے آکھیا، عالمی سپلائی چین متاثر ہون نال خطے وچ پاکستانی مصنوعات دی برآمد دی استعداد ودھی اے۔ خلیجی ملکاں نوں درکار اشیائے خوردونوش دی فراہمی تے انہاں دے غذائی تحفظ دا خیال رکھیا جاوے گا۔ خلیجی ملکاں نوں اشیائے خوردونوش برآمد کرن لئی جامع لائحہ عمل بنان دی ہدایت۔ اجلاس وچ بریفنگ دتی گئی۔ پاکستان وچ اشیائے خوردونوش دا وافر ذخیرہ موجود اے، کسے وی شے دا گھاٹا نہیں۔ موسم دے بدلدے رنگ، کتے بارش تے کتے ژالہ باری، کئی علاقیاں وچ ٹھنڈیاں ہواواں دا راج۔ راولپنڈی، اسلام آباد وچ بدل جم کے وسے، ٹھنڈ وچ وادھا۔ مری وچ وقفے وقفے نال بارش تے ژالہ باری۔ پنجاب دے مختلف شہراں وچ وی بارش۔ لاہور وچ گرج چمک دے نال بدل وسے، اولے وی پئے۔ ساہیوال، پتوکی، چکوال تے دوجے شہراں وچ وی ہلکی تے تیز بارش۔ پشاور وچ وی موسلادھار بارش۔ صوابی سنے کے پی دے مختلف علاقیاں وچ بدل وسے۔ محکمہ موسمیات دی اگلے 24 گھنٹیاں وچ ہور مینہ پین the پیش گوئی۔ سرکاری خزانے توں چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی لئی 9 کروڑ روپے دی گڈی لے خریدن دا انکشاف۔ چیئرمین سینیٹ نے آپ گڈی خریدن دی تصدیق کر دتی۔ کی سرکاری خزانے توں اینی مہنگی گڈی خریدی گئی؟ ایکسپریس نیوز دے سوال اتے یوسف رضا گیلانی نے جواب دتا، جی بالکل، اسیں سینیٹ دے بجٹ توں گڈی لئی اے۔ ایہہ گڈی اسیں پچھلے ورھے مئی وچ آرڈر کیتی سی۔ پچھلے ورھے سینیٹ دے بجٹ توں جیہڑی بچت ہوئی، اوہدے نال گڈی آرڈر کیتی سی۔ ملک دی موجودہ صورتحال وچ گڈی واپس کرن دی کوشش وی کیتی سی۔ 2017 دی چیمپیئنز ٹرافی جتوان والے کپتان سرفراز احمد دا ریٹائرمنٹ دا اعلان۔ بین الاقوامی کرکٹ نوں خیر باد کہہ دتا۔ سرفراز احمد نے 169 نیشنل میچاں وچ قومی ٹیم دی قیادت کیتی۔ انہاں دی کپتانی وچ پاکستان نے 2017 دی آئی سی سی چیمپیئنز ٹرافی جتی، 2006 دا انڈر 19 ورلڈ کپ جتیا۔ سرفراز احمد دی چیئرمین پی سی بی محسن نقوی نال ملاقات۔ محسن نقوی نے ریٹائرمنٹ اتے سرفراز احمد نوں اعزازی شیلڈ دتی۔ محسن نقوی نے آکھیا، تسیں کرکٹ وچ پاکستان دی نمائندگی دا حق ادا کیتا۔ پاکستان کرکٹ ہمیشہ تہاڈے احسانات تے مقروض رہے گی۔ پاکستان کرکٹ تہاڈے تجربے تے صلاحیتاں نال استفادہ جاری رکھے گی۔ بہت آ رہی ہے، مگر سمجھ میں نہیں آ رہی ہے، دیکھ کے پیچھے واپس چلے جاتے ہیں۔ برانڈز کو پرائسز کم رکھنے چاہیے تاکہ جو مڈل کلاس لوگ ہیں وہ سب شاپنگ کر سکیں۔ مارکیٹ کے اندر جو لینے کے لیے آ رہے ہیں ان کے اندر پرچیزنگ پاور بالکل بھی نہیں۔ بازاراں وچ بڑھیاں دا رش ودھ گیا۔ عید الفطر نیڑے آندیاں ہی شاپنگ عروج اتے۔ کسے نوں میچنگ جتیاں دی تلاش تے کسے نوں چوڑیاں دی۔ مہنگائی نے شوہر حضرات دی جیب خالی کرا دتی۔ عید اتے چھٹیاں دے اعلان دے بعد پردیسیاں نے وی تیاری پھڑ لتی۔ پاکستان ریلوے دا عید اتے چار سپیشل ٹریناں چلان دا فیصلہ۔ پہلی ٹرین 16 مارچ نوں لاہور توں کراچی لئی روانہ ہووے گی۔